السلام علیکم، کی حال چال اے ویرو؟ ٹھیک او؟ امید کردا تسیں سارے ٹھیک ہووو گے۔ میں تہانوں اج ایہہ دسن آیا کہ وی مکی تے اسیں ہاڑو لائی سیگی، کہ وی ایس توں کہ بندیاں نے لائی آ کہ وی چلو کوئی معاملات ساڈے سدھے پدھرے ہو جان گے۔ ہاڑو مکی ایتکی لگی بڑی آ۔ ہاڑو مکی نوں دوجے دن، تیجے دن پانی لگدا۔ ایہدے تے خرچہ 2 لکھ روپیہ خرچہ۔ ایتکی لگی بہت آ ایہدے وچ۔ ہن ایہہ تہانوں دسن واسطے آیا کہ وی ایہدے وچ دانا نئیں پیا، مکی چھلی دے وچ دانا نئیں پیا۔ چھلی ویکھن نوں بڑی سوہنی آ، بڑی ماشاءاللہ وڈی چھلی آ۔ ایہہ چھلی باہروں دیکھ کے اسیں بڑے خوش سیگے بھا جی، بڑے خوش آں کہ وی چھلی بڑی وڈی آ۔ اسیں جدوں ہن ایس چھلی نوں دیکھدے آں، نالے تہانوں وکھاندے آں، ایدھر لاگے آ جا، تہانوں دکھاؤندے آں کہ وی ایہہ چھلی دے وچ دانا نئیں پیا۔ آ جا۔ آہ دیکھو، چھلی دے وچ، آہ چھلی دے وچ چھلی، آہ دیکھو جی، چھلی دے وچ چھلی۔ تے چھلی نوں دانا بالکل، میں کہندا کہ وی ایہدے وچ، تھوڑا پچھے ہو جا، مینوں دکھاؤن دے۔ چھلی دے وچ میرا خیال آ کہ وی 8 توں 10 دانے آ۔ تے ماشاءاللہ چھلی the size check کرو، جے چھلی چ دانا پورا پیندا تے میرا خیال آ 120-30 من ایہدے چ ایوریج نکلنی سی۔ ایہدے چ قصور نہ گرمی دا وا، تے ایتکی بی والے ایہہ نئیں کہہ سکدے کہ وی گرمی دا رولا، کہ وی گرمی پئی آ۔ کہندے کہ 45 ڈگری تائیں نا برداشت کردا بی ایہدی گرمی نا۔ تے ایہدا ہن جیہڑا وا صورتحال آ، میرا نئیں خیال کہ وی گرمی دا کوئی ایہدا اثر پیا ہوئے گا۔ ایتکی ایہناں نوں ایہہ نئیں ہیگا کہ وی گرمی دا لمحہ، ایتکی ٹیمپریچر جیہڑا نا 35، 36، 37 رہیا وا۔ تے میں کہندا اک دانا نئیں ہیگا ایتھے، ساری مکی جیہڑی آ، صورتحال ایہہ آ۔ آہ دوجی وی دکھاؤندے آں، پچھے کھڑا ہو کے دکھائیں۔ اچھا، دوجا دانا آہ دیکھو۔ ساریاں جیہڑیاں نا چھلیاں، ایہہ اک نئیں ہیگی۔ اسیں کل وی، تھوڑا پچھے ہو جاؤ، تے کل وی اسیں نا جیہڑا ایہہ پھرولدے رہے آں، لیکن ساری مکی پھرولی آ بھائی ہوناں نال رل کے۔ ایہہ صورتحال آ، دیکھو ہن تسیں دیکھ سکدے جے، ایہدے چ 2 لکھ روپیہ ٹھیکہ آ، 2 لکھ ٹھیکہ وا، ایہدے چ 20 من وی نئیں نکلنی، 10 من وی نئیں نکلدا، 10 من نکلے گی۔ ایہہ حساب لا لو کہ وی 2 لکھ روپیہ گھاٹا، 15 کلے ایہناں دا ٹھیکہ پیلی ہیگی آ، 15 دوݨ 30، 30 لکھ روپیہ گھاٹا پے گیا۔ تے ساڈی ایتکی جیہڑا نا کہ وی پنجویں چھیویں فصل آ ساڈی، مار پین ڈئی سانوں، پچھے سانوں ریٹ نئیں لبھدا رہیا۔ ایتکی ایہہ دیکھو بی، ایہہ اسیں ایہہ بی دا قصور کڈھاں گے، اوہ تاں ایدھرلی انگل سائیڈ تے کریں تھوڑی، ہاں، تھلی جیہڑی، ایہدا بی دا قصور آ۔ ایہہ بی ایہہ ناقص آ رہے نیں۔ ایہہ بی دے وچ ایتکی بڑی دو نمبری ہوئی آ۔ ایہہ ہن ایہہ کیہڑی ماں نوں ماسی آکھیے کہ وی ایہدا کون والی وارث بنے گا؟ ایہہ جیہڑے دکاناں والے آ، اوہناں نے کوئی آلا ٹالا کر کے نا ایہہ کتے نہ کتے سانوں نکرے لا دینا وا، وی ایہہ کہہ دین کہ وی ہن ایہہ قصوروار کیہدا قصور آ؟ ایہہ زمیندار دا قصور تے بندا ای نئیں پیا۔ دیکھو ہن مکی نوں دانا ای نئیں پیا۔ مکی دے وچ آہ چار پنج دانے آ، کئی ایسیاں چھلیاں وا جیہدے وچ دانا بالکل ای نئیں اے، اک دو دانا وا۔ تے ایہہ بی دا جیہڑا ایتکی بڑا فراڈ ہویا کسان دے نال۔ کسان ایتکی میں کہندا کہ وی بہت رل گیا۔ اگے کنک لوکاں دے گھراں چ پئی اے جے، کنک نئیں وکی۔ جیہڑے تل سی نا 26-27 ہزار دے، اوہ ہن 10-12 ہزار روپیہ۔ میں کہندا کہ وی کسان وی جیہڑا اک پاسے ٹردا نا، سارے مگر ای لائی لگ جاندے نیں کسان وی۔ اوہ اک بیج دا، دوجا بیج دا، اک چیز the rate بندا وا، سارے اوس بنے ہو جاندے نیں۔ میں کہندا کہ وی کسان نوں وی چاہیدا وا، ایتکی مکی، میرا خیال آ کہ وی مکی لگی بہت آ۔ کنک دی صورتحال ماٹھی سیگی تے کنک دے ول دیکھ دیکھ کے نا لوکاں نے کنک نوں چھڈیا، گھٹ کیتا۔ کنک گھٹ کرن توں بعد ایہہ مکی لا تی۔ ہر بندے نے مکی لائی آ، مکی دی آہ صورتحال آ۔ دو نمبر بی لوکاں نے پیک کر کر کے سانوں دتا۔ آہ دیکھو ہن دو نمبر بی the نتیجہ آہ وا، تہاڈے سامنے آ۔ تے ہن ایہدا کون والی وارث بنے گا؟ اوہناں نے تے دیکھو جی، ہن جیہڑے بی والے نیں، سپرے والے، فیر ایہنوں بالاں طرح پالدے آ۔ ایہدی سُنڈی، ایہدی جیہڑا وا سپرے، منجی ڈاہ لیندے نیں کسان جیہڑے نا، منجی ڈاہ کے ایہدے تے ایہدا خیال رکھدے آ۔ دن رات ایہہ ایتھے مکی دے وچالے بہندے نیں۔ تے میرا خیال اے کہ وی اسیں ہن اگے سیگے، کسان نوں پہلے نئیں ریٹ لبھا، وی اوہ 5-5 ہزار روپیہ سانوں جیہڑا نا، میرا خیال آ کہ وی 5-5 ہزار روپیہ جیہڑا نا اوہ اوہ پروسیجر ای بڑا لمبا چوڑا۔ تہانوں اک مثال دیندا کہ وی اوہ حساب ساڈے نال آ کہ وی دیگ پکی ہووے نا، اوہدے چوں تھالی کڈھ کے سانوں دے دیو تے باقی دیگ لے جاؤ۔ اوہ حساب آ کہ وی ہن صورتحال مکی دی ساڈی تہاڈے سامنے آ۔ کسان، انا للہ و انا الیہ راجعون۔ کسان ایس ٹائم